میرے ذمہ جڑا موضوع آیا ہے وہ ہے سیرت عاشق رسول فنا فی رسول جناب غازی علم الدین شہید رحمت اللہ علیہ۔ اسی حوالے نال میں کوئی چند گزارشات تہاڈے سامنے رکھنی ہیں۔ اس تو پہلے ابتدائی کوئی چند گلاں میں ان بات نو طوالے چ نہیں لے جانا چاہتا، بلکہ حضرت صاحب ہمارے سان بھی ذرا سمجھ نہیں آ رہی تے اس طریقے دے نال گفتگو کرنا کہ تاکہ لوگاں نو سمجھ بھی آوے کہ تساں کی آکھیا ہے۔ تسی میرے وال واقعی توجہ فرما رہے ہو، جڑی میں گلاں کر رہے ہیں سمجھ تے آ رہی ہے نا؟ بڑی مہربانی۔ دوران خطاب اگر کسی نے کوئی مسئلہ ہے تو باہر چلا جائے۔ تقریر دے دوران اگر تسی کسی کو کوئی چادر کھینچ کوئی ادھر کوئی ادھر کوئی مسئلہ کرو گے نا، وہ پھر مسئلہ گڑبڑ ہوئے گا۔ توجہ ہے نا جی؟ ہاں، وہ ہوتا ہے موبائل بڑا پریشان کر دیں۔ میں فیصل آباد علاقے مسجد خطاب ہو رہا سی تو وہ منڈا پیچھے بیٹھا موبائل نو بٹن نپی جان دیا سی۔ میں کہا منڈیا تینوں کی مسئلہ ہے؟ کولوں ایک بندہ اٹھ کے آندا یہ چودھریاں دا منڈا ہے۔ میں کہا مسیت دے پیو والی ہے، مسیت اللہ دا گھر ہے تے بندے دا پتر بن۔ بعد وچ سوری کیتی، اس ویلے نوں غصہ تے آیا۔ مسجد ایتھے کسے چودھری دی چودراہٹ نہیں چل سکتی کیونکہ مسجد اللہ دی مسجد ہے۔ یہ نہ تے کسے دے نہ کوئی بیعی کوئی ایسا معاملہ بھی نہیں۔ مسجد بیٹھے ہیں خالصتاً ذکر خدا کرنے واسطے اور ذکر مصطفیٰ کرنے واسطے۔ تقریر شروع ہون لگی ہے، نماز پڑھنی ہے۔ اس گل تے ڈھیلے جی ہو گئے۔ ایک الگ موضوع ہے، نماز قائم کرو، نماز پڑھو، ضروری عبادت ہے، ساڑھے تے فرض ہے۔ یہ بات بھی ذہن چ نہیں کرنی۔ زکوٰۃ فرض ہو جائے ادا کرنی، اللہ پیسے دے وے حج بھی کرنا ہے۔ زندگی روزے آ جان اور روزے بھی رکھنے نے، ٹھیک ہے؟ ہوں بعد کسی بندہ ساری تقریروں تو بعد یہ آخر بھی مولوی صاحب اور نماز کی گل ہی نہیں کی، کیونکہ جڑا موضوع ہے نماز ایک الگ موضوع ہے، زکوٰۃ ایک الگ موضوع ہے، فضائل رمضان اور روزے دا حوالے نال ایک الگ موضوع ہے۔ یہ ساری گلاں دیکھ کے گل علیحدہ علیحدہ ایک خطاب نے، تو جمعات کے اندر تسی خطابات سنتے بھی رہندے ہو۔ جڑی گل میں تانوں دسنی ہے وہ اے وے کہ نماز اللہ دی عبادت ہے، روزہ رکھنا اللہ دی عبادت ہے، حج کرنا اللہ دی عبادت ہے، زکوٰۃ ادا کریے اللہ دے حکم دی تعمیل کیتی ہے۔ پر تمام عبادات ادو قبول ہوندیاں نے جدو سینے دے اندر عشق مصطفیٰ دی شمع روشن ہوئے۔ اے ساتھ تسی کدی ویکھیا نہیں؟ نماز پڑھ کے بھی درود، نماز دے اندر بھی درود۔ گل سمجھ آ رہی ہے؟ بڑی دکھ بڑا یرانہ ہوئے، بڑا پیار ہوئے، گل سمجھے نے ذرا، بڑی محبت ہوئے کہ بڑا قریبی رشتہ ہوئے، پرا فوت ہو جائے تے پرا سارا کچھ نال بھائی کر دیں، قبر چ رکھ کے کلیاں تے واپس آ جاندے آنسو بہا کے، تے یار بڑا یار ہوئے تے قبر وچ جنازہ پڑھ کے تے قبر چ رکھ کے تے بعد دعا منگن دا بھی ٹائم نہیں ہوندا تے دم اس نبی تے کیوں نہ درود پڑھیے تے کیوں نہ حضور نال پیار کریے تے کیوں نہ نبی پاک دے نام دے نعرے ماریے تے کیوں نہ سینے تان دئیے ناموس رسالت دی خاطر کہ جدوں بندہ مر جائے تے قبر چ یار کم نہیں آؤں، پر قبر چ حضور دا غلام جاندہ بندہ پچھو جاندہ مدینے والا قبر چ پہلے تشریف لے کے آ جاندہ۔ توجہ ہے جی؟ ادھروں بندہ گیا قبر چ، ادھر حضور قبر چ آ گئے۔ جڑے قبر چ بھی کام آؤ جی حالے بھی انہوں نے نام دے نعرے نہ ماریے تو پھر گل تو کوئی نہ ہوئی۔ حشر نفسا نفسی عالم ہے، نفسی نفسی ہر بندے آپ دی پئی ہونی ہے۔ حشر والے دن بھی حضور نے کام آنا ہے۔ بولو بولو حشر والے دن بھی حضور نے، بولو بولو حشر والے دن بھی حضور نے کام آنا ہے۔ اسے واسطے اسی مدنی صاحب نے بلایا ہے، حضور دی نعت پڑھی ہے، سینے ٹھرے نے۔ قرآن پاک دی آیات بینات تلاوت کرن تو پہلے
ذرا میں ویکھ لاں کیڑا کیڑا حضور دا غلام ہے تے کس کس رنگ نال تے کس طرح حضور دا ذکر کردا ہے. اسی تے ذکر ہی تاں کرنے ہاں کہ حضور دے ذکر دا صدقہ قبر حشر چ بیڑا پار ہو جانا ہے. ہن ذرا مل کے حضور دی نعت پڑھ لئیے تے پھر اگے چلیے. قبر وچ کم آوے گا ترانہ کملی والے دا, قبر وچ کم آوے گا ترانہ کملی, قبر وچ کم آوے گا ترانہ کملی والے دا, کبھی دوزخ نہیں جا سکتا دیوانہ کملی والے دا, کبھی دوزخ نہیں جا سکتا دیوانہ کملی والے دا. میں سوچا کیسا ہوے گا او منظر غار دے اندر, میں سوچا کیسا ہوے گا او منظر غار دے اندر, او منظر غار دے اندر سی یار غار دی چولی سرانہ کملی والے دا, یار غار دی چولی سرانہ کملی والے دا. ہاتھ توجہ رکھنا ذرا. رب ذوالجلال نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا وَلَوْ أَنَّا كَتَبْنَا عَلَيْهِمْ أَنِ اقْتُلُوا أَنفُسَكُمْ. تاکہ سمجھ آ جائے. ہاں بڑی مہربانی ہے. خطیب اوکھا سوکھا ہو لوے لیکن سمجھ آ جائے نا کہ کیا ہے. بڑی مہربانی توجہ رکھنا ذرا. میں قرآن پڑھے آنکھوں سبحان اللہ. اللہ فرمایا وَلَوْ أَنَّا كَتَبْنَا عَلَيْهِمْ أَنِ اقْتُلُوا أَنفُسَكُمْ. اللہ پاک نے فرمایا اگر تواڈے تے فرض کر دتا جاندا اپنے آپ نو قتل کر لو, اپنے آپ نو قتل کر لو, اپنے آپ نو مار لو. جدوں میرے تے تواڈے لجپال نبی نے اے آیت پاک تلاوت فرمائی کہ صحابہ سامنے تشریف فرما سن. لجپال نبی نے ادھر قرآن پڑھیا. صداقت دے تاجدار ملت اسلامیہ دے پہلے مومن حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اٹھ کے کھڑے ہو گئے. عرض کیتا سونیا حکم فرماؤ میں اپنا سر تن تو جدا کر لینا. حضرات عقیدہ صحابہ دے سونیا حکم فرماؤ میں ہونے اپنا سر تن تو جدا کر لینا اور محبت حضور نال کرنی ہے, پیار نبی نال کر لیں. اور کنہ کو کرنا چاہیے. رب ذوالجلال نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن تردونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین. میں قرآن پیار نہ پڑھے ہے سبحان اللہ بھی نہیں آکھنا چاہیے. ایتھے تے دوسری گل ہی کوئی نہیں. میرا دل کردا ہے تواڈے پیراں دی خاک اکھاں دا سرما بنا لاں کہ تسی میرے نبی نال پیار کر دے.
अल्लाह फरमांदा सोने महबूबा तुसी फरमाओ। या अल्लाह की फरमाया? फरमाया तुहाडे वालिदैन, तुहाडे बेटे, तुहाडे भाई, तुहाडियां बीवियां, तुहाडे रिश्तेदार, अजीजो अकरबा, और वो जिहड़ा तुसी माल इकट्ठा कीता तिजारत करके, वो तुहाडा माल दौलत जिहदे नुकसान दा तुहानू डर है, तुहाडियां कोठियां ते बिल्डिंगां, इहदे नाल वध के मुहब्बत करनी है अल्लाह नाल ते अल्लाह दे। बोलो बोलो, अल्लाह नाल ते अल्लाह दे रसूल नाल। यानी इत्थे साबित होया अबू भी पीछे, अम्मी भी पीछे, वीर भी पीछे, बीवियां भी पीछे, तो जो है ना जरा, रिश्तेदार भी पीछे, बरादरी हो गए, बरादरी भी पीछे, इन मालो दौलत भी पीछे, ते कोठियां ते बिल्डिंगां ते मकान भी पीछे। इन्हां सारियां चीज़ां नालों वध के प्यार करना अल्लाह नाल ते अल्लाह दे। हाय हाय हाय, प्यार करना अल्लाह नाल ते अल्लाह दे, प्यार करना अल्लाह नाल ते अल्लाह दे। जदों कोई गल आ जाए नमूसे रिसालत वास्ते बाहर निकलना पै जाए, ये वो दौर है जिहदे च ईमान बचाना भी औखा है, ते सच्ची गल करनी भी। गुस्सा ना कर जाए जी, मैं तुहाडे नाल प्यार करना, लेकिन ये तकाजा करदा मिंबर रसूल हुजूर नूरी साहब गल कीती जाए जिहड़ी सच्ची ते हक दी गल है, वो करनी चाहिए है यार। की ख्याल है? मर जाना हजारा मन मट्टी के थले टुर जाना, याद रख ले मेरी गल, पल्ले बन ले, कबर के हशर जाके तेन गल याद आनी है भी सच्ची गल कर गए असी, सारा कुछ छड़ के कबर टुर जाना है। और खुदा दी कसमें जे ईमान लैके कबर टुर गया तो समझ ली बेड़ा पार है। ईमान है किस चीज का नाम है? ईमान हुजूर नूं मन लैण दा नाम है। बोलो मेरे नबी नूं मन लैण दा नाम है। जिस वेले नमूसे रिसालत वास्ते बाहर निकलना पै जाए, भरा के आ जाने, बरादरी, चाचे ताए, माल दौलत हायल हुंदा है, आड़े आउंदा है, ना जाई पैसे लग जाने, उत्थे जाके बह उत्थे गोलियां मैंने शैल भी चल जाने, उत्थे बड़े मामले होने ने। पर खुदा दी कसम एक गल याद रखी, मर ते जाना ही है, पर जेड़ा हजूर नहीं मरे वो नहीं मरदा। बोलो जेड़ा नबी नहीं मरे, बोलो तो सही हो, जेड़ा हजूर नहीं मरे। मैं एक बंदा वेखिया, ओदे इन्ने नारे बजे ने ना, मैं एक बंदे ने पूछा नारे बड़े बजन डे ने, बरादरी है? नहीं। मैं क्या कोई रिश्तेदारी है? नहीं। मैं क्या और कोई तल्लुक हो? ना कोई नहीं। मैं क्या बड़े वध के नारे मारे ने इस बंदे दे। आंदे जनाब बंदा भी ऐसा ए पुलिस का कांस्टेबल होवे ते 25-30 हज़ार रुपया तनख्वाह लेंदा होवे ते यार वो रिटायर्ड हो जाए ते नाल वाले घर नूं पता नहीं हुंदा भी रिटायर होके आ गया है, वो बेना बंदा हुंदा है। ते जे सौदा कर ले मदीने वाले नाल, जे तल्लक जोड़ ले ज़हरा दे बाबा नाल, ते जे निस्बत हो जाए हसनैन दे नाना नाल, ते फिर डर ते बेबाकी दा ए आलम होए कि तख्तादार ते चढ़ के नारा मार, एक मिनट, नारा मारने पर इंजल मारने चढ़ खा जाएगी, नारा बजे ते हुजूर भी आ जाए। इत्थे भी गल करा, सब तो पहले मैं हाजिर होया अपने उस्तादा ने नाल किबला मकसूद शाह साहब दामत बरकातुहू लालिया दे डेरे ते, नमाज़े मगरिब दा टाइम सी, मस्जिद बैठा, मैनू रब्बे काबा दी कसमें ते लानतुल्लाह अलल काज़िबीन, झूठे ते अल्लाह दी लानत है। नमाज़े मगरिब दा टाइम होया तो उस्तादा जमात कराई, नमाज बाद खड़िया होके ये नारा बजन लग पिया, लब्बैक या रसूल अल्लाह। उस दिन मेरा पहला दिन सी, खड़े होके असी नारे मारन लग पे, एक कफियत तारी रही, नारे बजते रहे, बस सन करीब सी, अजीब हवावां दे झोंके, अजीब खुशबुआं सन, और जिन्नी गल है मैं उन्नी करनी है। अजीब कफियत तारी हो गई, उन्नी देर नारा रुक गया। मैं जो गड्डी च बैठा ना, मैं उस्ताद जी थोड़ी देर होर बच जाते ना तो अज हुजूर की ज़ियारत हो जानी सी। जो है जी इस नारे में एडी बरकत है, मैं तो कई बार गड्डी च
ਮੈਨੂੰ ਸਾਥੀ ਆਂਦੇ ਨੇ ਹੁਣ ਕੀ ਹੋਇਆ, ਮੈਂ ਆਖਿਆ ਬਸ ਇਹ ਜਦੋਂ ਹੋ ਜਾਏ ਨਾ ਤੇ ਜਿੰਨੂੰ ਹੋ ਜਾਏ ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ ਉਹਦਾ ਫਿਰ ਅਜੀਬ ਦੀਵਾਨਾ ਬਾਹਰ। ਇਹ ਕਈ ਬੰਦੇ ਤੁਹਾਨੂੰ ਵੇਖ ਕੇ ਬਾਹਰ ਹੈਰਾਨ ਹੋਏ ਕਰਦੇ ਕੀ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਹੋਇਆ ਕੀ ਹੈ? ਮੈਂ ਕਿਹਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਉਹ ਹੋਇਆ ਜਿਹੜਾ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਹੋਇਆ। ਇਹ ਹੋ ਜਾਏ ਤੇ ਕੰਮ ਹੀ ਸਿੱਧਾ ਹੋ ਗਿਆ। ਹੁਣ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਬੇਨਾਮ ਬੰਦਾ ਹੋਵੇ, ਗੁੰਮਨਾਮ ਬੰਦਾ ਹੋਵੇ ਤੇ ਵਕਤ ਦਾ ਕਾਂਸਟੇਬਲ ਹੋਵੇ ਤੇ ਜਨਾਬ ਵਕਤ ਦੇ ਗਵਰਨਰ ਨੂੰ ਕਤਲ ਕਰਕੇ ਤੇ ਤਖਤਾਦਾਰ ਤੇ ਚੜ ਜਾਏ ਤੇ ਜਾ ਕੇ ਉਸ ਰੱਸੇ ਨੂੰ ਚੁੰਮੇ ਤੇ ਪਾਏ ਗਲੇ ਚ ਤੇ ਜਲਾਦ ਆਖੇ ਮੈਂ ਬੰਦੇ ਬੜੇ ਫਾਂਸੀ ਲਾਏ ਨੇ ਤੇ ਇਹ ਕੀ ਮਾਮਲਾ ਕਰਨ ਦੇ ਖੁਦਕੁਸ਼ੀ ਕਰਨ ਲੱਗੇ? ਉਹ ਆਖੇ ਨਾ ਨਾ ਖੁਦਕੁਸ਼ੀ ਨਹੀਂ, ਉਹ ਰੱਸਾ ਵੀ ਮੈਨੂੰ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਜਿਹੜਾ ਯਾਰ ਤੱਕ ਪਹੁੰਚਣ ਦਾ ਵਸੀਲਾ ਬਣਦਾ ਪਿਆ। ਅੱਛਾ ਇੰਜ ਪਾਏ ਗਲੇ ਚ ਰੱਸਾ ਤੇ ਫਿਰ ਜਨਾਬ ਵਾਲਾ ਜਲਾਦ ਨੂੰ ਇਹ ਗੱਲ ਆਖੇ ਓਏ ਫੱਟਾ ਉਦੋਂ ਖਿੱਚੀ ਜਦੋਂ ਮੈਂ ਨਾਰਾ ਮਾਰਾ ਲਬੈਕ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਮੈਂ ਬੰਦੇ ਬੜੇ ਭਾਏ ਲਾਏ ਤੇ ਬੰਦੇ ਡਰਦੀਆਂ ਦੀ ਤੇ ਪਹਿਲੇ ਜਾਨ ਨਿਕਲ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਤੈਨੂੰ ਕੀ ਹੋਇਆ? ਉਹ ਅੱਗੋਂ ਆਖਿਆ ਚੱਲਿਆ ਤੇ ਕਮਲਿਆ ਮੈਂ ਨਾਰਾ ਮਾਰਨਾ ਹੀ ਉਦੋਂ ਹੈ ਜਦੋਂ ਗੁੰਬਦ ਖਜ਼ਰਾ ਦੇ ਮਕੀਨ ਸਾਹਮਣੇ ਆ ਜਾਣਾ। لبئی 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 یا رسول اللہ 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 لبئی لبئی۔ اچھا ایک گل ہو رہی اتنے ذرا میں کہا نا پیچھے تک دیکھ لیا کئی بندے میں ایک بندے نے پوچھا جناب نعرہ نہیں مارن دے تھلے بیٹھے سمے میں کہا تانوں کی ہاتھ نہیں چکن دے کہندے میں کہا چودھری جی پرسنالٹی دا مسئلہ ہے تسی محسوس کر رہے ہو کہ میں ہاتھ چکے کہ میری پرسنالٹی نہ خراب ہو جائے میں کہا لکھ لے گل پرسنالٹی بنتی حضور نال ہے گل میں کی سی مر جانا ہزارہ من مٹی دے تھلے جانا ہے اتنے ایک بابے نے گل کی پھر نعرہ مارنا بڑی جلدی سر میں پچھ تک ویکھنا بھی ہاتھ سارے چک لے نے بابا جی بلا کی آدھے نے میاں محمد بخش نہ آئے وہ آدھے نے دنیا اے دنیا او ایک چکی او یارو بہت ساری نے ٹائم رہ گیا تھوڑا ہوں میرا ہوں دل کر پہ مرضی نال سنا لیا تاکہ پچھلے بندے ہاتھ چک لیں بابا فرید بڑا سونا نام ہویا کہ انہوں نے پیرو مرشد ہوئے نے خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ انہوں نے فرمایا فرید جا پاک پتن بڑے ڈاکو چور بندواش لیندے نے جا کے دین دا کم کر معلوم ہویا ڈاکواں دا علاج اللہ والے کردے نے بابا جی اتوں چلے تے رستے نے کہ بی بی چکی پین ڈئی سی دانے تے بابا جی ویکھ کے نہ تے رون لگ پے چھم چھم اکھاں برس گئیاں تے بابا جی دی داڑھی تار ہو گئی تے بابا جی کول جا کے نا ویندے ویندے آنسو بہا رہے سن بی بی اگوں اہل دل دی اہل نظر سی اس آخیا بابا کی ہوئے ہے تے بابا جی کہن لگے کہ تیری چکی نے مینوں راہ پا چھڑیا ہے انہاں کہ نہیں ہویا کی ہے انہاں کہ چکی چلن ڈئی ہے تے اتوں دانے پین دے تھلو آٹا بن کے باہر آون ڈے تے میرے دل چ خیال آیا کل معاشر دے دن جدوں جہنم چ فرشتیاں جانے نے بندے دوزخ وچ تے جہنم دے فرشتیاں چلانی ہے چکی تے بندے اتوں پا کے انہاں تھلے جناب اللہ اگ بنا کے باہر کڈ دینے نے تے ڈر گیا بی بی آخیا بابا نیڑے آ بابا نیڑے جو ہے تے بی بی نے انج چکیا پوڑ کہندی ہے بابا جڑے دانے کلی دے نال نے انہاں دا آٹا تے نہیں بنیا اے جڑے دانے کلی دے نال نے انہاں دا آٹا تے نہیں نہ بنیا بابا جی آندے نے نہیں بنیا بی بی آندی ہے بابا پریشان نہ ہو جڑے محمد دے نال ہونے نے
انہوں اگ نے کچھ نہیں آخنا، پریشان نہ ہو۔ بابا جی گل سن کے تے پھر ٹر پے تے بڑی دیر دے ستے سن، 12 سال گزر گئے سن۔ ایک باغ دے اندر بابا جی لائی اکھ تے سون لگے تے چڑیاں رولا پان ڈیاں ہن۔ فرمایا اے مر جانی انی دیر بعد سون لگا وا، رولا ہی پائی جان نہیں ہو، ساری چڑیاں ہی مر گئیاں۔ تے بابا جی کو 10-15 منٹ ستے تے جدوں اٹھے تے ساریاں مریاں ہن۔ یا اللہ معاملہ کی ہویا؟ فرمایا فریدہ جدوں بندہ میریاں بولیاں بولے تے میں پھر او دیاں بولیاں بولنا۔ تو فرمایا مر جانیاں تے اوتھے مر گئیاں۔ مولا زندہ کر آلنے تے جان تے آنے تے جان تے اپنے بچیاں کول جان۔ چڑیاں واپس ٹر گئیاں کہ بابا جی پھر ٹر پے تے جنگل وچ ایک گھر سی کسے زمیندار دا تے بابا جی جدوں اس گھر دے کولوں دی لنگے نا تے گھر والے کتا رکھے سی، اکثر تسی ویکھے ڈیرے تے کتے ہوندے نے، کتا بھونکیا تے بابا جی وال آیا تے بابا جی ویکھ کے خیال آیا کتے کٹ ہی نہ لے باڈی نہ کھائے تے بابا جی دے دل وچ پھر خیال آیا جے نیڑے آیا نا ایدا بھی حال چڑیاں والا ہی کر دیاں گے، ایدا بھی حال چڑیاں والا ہی کر دیاں گے۔ حالے خیال ہی آئے کہ بی بی گھر چوں باہر نکلی آندی ہے، بابا اے سائیاں ہے ساریاں باغ دیاں چڑیاں ہی نہ سمجھی، اے سائیاں ہے۔ بابا جی حیران ہوئے کہنے لگے باقی تے گل ساری ہو گئی، مینوں یہ دس مقام کیویں ملے؟ اس بی بی کو گل کیتی آندی ہے تے مقام مینوں پہلی رات دلہن بن کے آئی سا کہ میرے خامر عبادت گزار شب زندہ دار شب بیدار سن تے رات عبادت کردے رہے تے مینوں کہن لگے پانی لیا، میں نمی سا پانی لے کے لین واسطے گئی ہاں، چکر لا کے پانی لے کے جدوں واپس آئی ہاں وہ سو گئے سن۔ میں ساری رات برتن چ پانی لے کے کھڑی رہی ہاں، میں آخیا جی میں سو گئی تو اٹھن گے تو پریشان ہون گے، وہ رات ستے رہے۔ جدو تہجد دے ویلے نماز دے ٹائم اٹھے نا تو میں پانی لے کے کھڑی سا تے خامد راضی ہو گیا، توجہ رکھی ذرا، سائیں راضی ہو گیا، خامد راضی ہو گیا۔ بابا جدو خامد راضی ہویا سی تے پروردگار بھی راضی ہو گیا، انہیں مینوں دل دیاں اکھاں عطا فرما چھڑیاں۔ سائیں ہون نا سائیں ہون تے پھر نہیں مردا تے ہن ہاتھ چکن گے صرف نعرہ مارنا تے پچھوں تک ہاتھ اتے آ جان تے میں غازی لمبین پڑھ دیں لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ۔ یا حضرات اتنے بے شمار گلاں نے میرے کو قاضی خطیب صاحب نے، میں ہن اتھوں لے کے گل لے کے اگے جانا چاہنا۔ ایک یہو جہا بندہ ہے کڈا سوہنا نا ہے، اجے مریا تے نہیں، انہوں قاضی لمبین کہندے نے، پتر ترکھانا دا۔ میں کہا واہ قاضی کیو جا کام کیتے تینوں بندے اجے نہیں بھولن دے، قبر چوں بھی آواز آندی ہے تو ہن دی گل کرنا، مینوں تے قیامت تک نہیں بندے بھولنا۔ میں وفا جو حضور نال کیتی اور یہ بولی نہیں سب سن لو، اے بولی اے نعرے نہیں سمجھ بلا کدوں آندی جدوں دل تھوڑا جا روشن ہو گیا، نہیں سمجھے اے نعرے بندہ ادو مارد ہے ساری سوچا پیچھے چھڈ کے جدو سامنے حضور آ جائے، جدو تصور گنبد خضرا دا آ جائے پھر بندہ نعرے مارد ہے، تے پھر نعرے ماردا مرے تے پھر نہیں مردا۔ بول بولو پھر بولیا جی پھر نہیں مردا۔ حضرات جس ہستی پاک دا ذکر کرن لگا او دا بھی عقیدہ تے نظریہ اے ہوئی سی اور ایو گل کر کے انہیں تے اپنی جان قربان کی تھی۔ کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے، کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے۔ ان توجہ رکھے آج نبی پاک دے غلاموں، غازی علم الدین کون ہے؟ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ، جدے آبا و اجداد وچ ایک یہو جہا بندہ ہویا جنوں بابا
لینا کہندے سن انہیں اسلام قبول کیتا تے جناب والا اللہ دے ولیاں دی سنگت وچ رہیا تے اللہ دا ولی بن گیا اج بھی او دا مزار پرنوار موجود ہے تے جناب والا او دی نسل دے اندر حضرت غازی علم الدین آئے نے تے غازی علم الدین دے ابو دا نام تالیہ مند ہے غازی علم الدین 1908 دے اندر لاہور دے اندر آپ دی ولادت ہوئی ہے تے پیدائش ہوئی ہے ادھر غازی علم الدین دی ولادت ہن میں اختصار نال گل کردا جاواں گا ادھر غازی علم الدین دی ولادت ہوئی ہے پیدائش ہوئی ہے تے جناب والا بابا انہاں دے نجار سن لکڑ دا کام کردے سن ادھر غازی علم الدین دی ولادت ہوئی تے دوجے دن آپ دے والد آئے تے جدوں آ کے علم الدین دے چہرے تے نظر پئی سینہ ٹھر گیا تے اندروں دل آوازاں دیوے او تالیہ مند آن والا بچہ عام نہ سمجھی ادھر علم الدین دی جلوہ کری ہوئی تے باپ نے آ کے اپنے ہتھاں تے لے کے تے پیار کیتا تے آپ دے ابو ایک دن کاروبار تے کم دے گئے سن ایک بابا آ کے دروازہ کھٹکھٹایا تے غازی علم الدین دی امی آپ نو لے کے جھولی دی اندر اونوں خیرات دین واسطے آئی تے جدوں اس بابے نے بچے دے چہرے تے نظر پائی کہ آندا بی بی تے غصہ نہ کرے تے بچہ 2 منٹ میرے ہاتھ تے رکھ آپ دی والدہ نے حضرت غازی علم الدین اٹھایا او دے ہاتھ دے اوتے رکھیا اونے انج چہرے تے پائی نظر تے پیار کیتا تے بوسا دے کے واپس دے کے جان لگا کہن لگا بی بی اینو سبز رنگ دا لباس پہنایا کر اس بچے نو عام بچہ نہ سمجھی ایک دلیو جیا جانے تیرے اس پتر دا نام شرق وچ بھی ہونا ہے تے غرب وچ بھی ہونا ہے پھر وقت بیتا گیا غازی علم الدین دے ایک بھائی دا نام محمدین ہے انہوں بھی بڑا پیار سی غازی علم الدین دے نال غازی علم الدین نو چلو جناب والا تالیہ مند نے جناب والا مدرسے دے اندر بھیج دیتا غازی علم الدین 3 سال تک الف با تا سا والا قاعدہ ہی پڑھ دے رہے تے قرآن نہ پڑھ سکے تے غازی علم الدین دے بابا نے انہاں نو جناب والا لکڑ دے کم تے لا لیا تے بڑی جلدی دے نال غازی علم الدین لکڑ دا کم سکھ گئے تے بڑے بڑے کاریگر بنے تے جتھے بھی جا کے غازی علم الدین کم کرے تے کوٹھیاں والے ویکھ دے ہی رہ جان اوے جوانا چٹا سونا ہے کم بھی اینا ہی سونا کرنا ہے غازی صاحب نو ویکھ کے آندے سن چٹا سونا ہے کم بھی ایڈا سونا ہی کرنا ہے علم الدین دے بارے جدوں یہ گل کردے سن عاطف تو بھی آواز آؤندی ہونی ہے انہیں ایک دن ایو جیا سونا کم کرنا ہے دنیا ویکھدی رہ جائے گی ہن آدرا میں تینوں اگے لے کے چلا غازی صاحب کم تے جاندے رہے تے جدوں قلبی تعلق ہو جائے جدوں قلبی تعلق ہو جائے جدوں دلاں دا تعلق ہو جائے تے غازی علم الدین شہید رحمت اللہ علیہ جناب والا سیال کوٹ کاروبار دا ٹھیکہ لیا تے غازی صاحب دے ہاتھ دے اوتے چوٹ آئی کہ محمدین خواب وچ ویندے خواب وچ ویکھدا علم الدین کو پریشانی آئی ہے کہ سفر کر کے جناب والا غازی علم الدین دا پتہ لین واسطے سیال کوٹ پہنچے تے جدوں سیال کوٹ گئے نے تے جا کے غازی نو ملے نے تے جا کے دیکھیا ہاتھ دے اوتے پٹی بنی ہوئی ہے نال ہی آواز آوندی ہے علم الدین رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 تاج تارے ختم نبوت
ताजदार खत्म नबूवत तशरीफ लेके आए खतीब अहले सुन्नत सरमाया अहले सुन्नत नाशिया अहले सुन्नत आलिम नबील फाज़िल जलील अब मोहतरम हज़रत अल्लामा मौलाना मुफ्ती मोहम्मद आसिफ इकबाल रिजवी साहिब मुल्तान शरीफ से तशरीफ लेके आए। मैं उन्हें खुशामदीद कहता हूँ। जी आया बिस्मिल्लाह बिस्मिल्लाह। हजरात वजह रखना जरा भाई, मैं मुख्तसर करके जल्दी गल नूं निबेड़ना चाहना। गाजी साहब के भाई ने जाके जो पता लिया ना, फरमाया इल्मुद्दीन तेरे हाथ से जी चोट आई है ना, ख्वाब च मैनू पहले ही पता लग गया। फिर वो भी वेला आया गाजी इल्मुद्दीन ते भाई मुहम्मदीन का बेटा फौत होया ते गाजी इल्मुद्दीन उन्होंने लैके जो कब्रस्तान वाल गए ते देखिया जनाबे वाला एक बंदे का जनाजा पिया हुंदा ते बड़ी दुनिया नाल उस बंदे नूं अपने भी रोंदे ने पे ते बेगाने भी रोंदे ने पे। ये ते मैं अपनी अखां नाल वेखिया बंदा नबी नाल वफा करके मरे। फिर गाजी मुमताज कादरी नूं अपने भी रोंदे सन ते बेगाने भी रोंदे सन। देखिया वाम रो रही है तो धाड़ा मार मार के भी रोंदी है। गाजी इल्मुद्दीन शहीद ने पूछिया ओए लोगो ये बंदा कौन है जिन्हों अपने भी पे रोंदे ने ते बेगाने भी रोंदे ने पे। आवाज आई ए मौलाना ताजुद्दीन रहमतुल्लाह अलैह तेरे जिन्हें सारी जिंदगी अल्लाह का कुरान पढ़ाया है ते नबी दी हदीस पढ़ाई है ते दुनिया तो जांदा है पिया, आज अपने भी पे रोंदे ने ते बेगाने भी रो रहे ने। काजी साहब कहंदे ने दिल विच ख्याल आया इल्मुद्दीन मौत होवे ते इंज दी होवे, मौत होवे ते इंज दी होवे। फिर काजी साहब कहंदे ने दूजा वाकया जड़ा पेश आया कोहाट दे इलाके दे अंदर काजी साहब दे बाबा ने जनाबे वाला ठेका ले लिया रेलवे दा ते काजी साहब उत्थे नाल ही सन। काजी साहब कहंदे ने जदों वक्त ते जोर होया ते जोर दा टाइम होया ते मैं मस्जिद विच आया ते वेखिया एक बाबा धाड़ा मार मार के पिया रोंदा ते मैं पूछिया बाबा की गल है, दर्द है, कोई तकलीफ है, बीमार है, परेशान है, क्यों पिया रोने। उस बाबे ने गल की थी ओ नौजवाना एक राजपाल बेईमान है जिन्हें नबी पाक दी गुस्ताखी की है, उन्हें मेरे नबी दी गुस्ताखी की है। हुण बुढ़ा हो गया ते बदला ते नहीं ले सकदा, ओनू कतल ते नहीं कर सकदा, ओनू मार ते नहीं सकदा, रो ही सकना वा। गाजी साहब ने उस बाबे नू जफ्फी विच लिया, फरमाया बाबा आ सीने ना लग जा, ये तेरा मैं काम जल्दी कर दियांगा। रात वजो रखिया जे जिमें जिमें इश्क दी रमक मिलती गई है गाजी साहब नू, इस वास्ते किसी शायर ने इत्थे कमाल की गल की है इश्क लगा सी खेड़ा खेड़ा खेड़ दिया भूल गईया मिट्टी की सी इतर फुल है वाली जुल्फा खुल दिया खुल गईया कजला पाया सी यार दे बेखने लई हंजू डुल दिया ओ डुल गईया अली हैदर एक मैं ही नहीं रूली इस जहान अंदर ओ कई रुल दिया रुल गई। गाजी साहब रहमतुल्लाह अलैह वापस आए। फिर जनाब वाला जो पता लगा कि
علماء نے خطابات کیتے، ایک ظالم بے ایمان راجپال نے نبی پاک دی گستاخی کی دی ہے کہ غازی صاحب اندروں تیاری شروع کر دیتی، کیڑا ویلا ہوے اے دا خاتمہ کراں، کیڑا ویلا ہوے اینو ماراں، کیڑا ویلا ہوے اینو قتل کر دیاں۔ غازی صاحب جناب والا اس نال مشورے دل دی اندر، سوچاں دے تصورات دی اندر، اے خیالات دی اندر تیاری کر رہے سن کہ نال ہی جناب والا پھر وہ بھی گڑیاں آئیاں داتا صاحب رحمت اللہ علیہ دے قدماں وچ آ کے غازی صاحب نماز فجر پڑھ کے تے نالے گل بات بھی کی تھی داتا صاحب دی قبر تے کھلو کے، بابا تو مولا علی دی اولاد ہے تے نبی دی آل ہے تے سرکار دی گستاخی کی دی ہے تے بدلہ لین چلے ہاں۔ پھر غازی صاحب دے ایک یار سن، انہاں دے نال غازی صاحب قرآن اندازی کردے نالے گلاں کردے نے، یار نبی پاک دے گستاخ نے، اس بے ایمان نے نبی پاک دی گستاخی کی دی ہے تے جلدی بدلہ لینا ہے۔ انہاں آخیا یار یہ کام میں کرنا، غازی صاحب کہنے نہیں میں کرنا ہے۔ انہاں آخیا قرآن اندازی کر لئیے میں قرآن پاؤں ایک باری او دینا، غازی صاحب کہنے پھر پا قرآن، انہاں پھر قرآن پایا، او دینا، غازی صاحب کہنے نہیں تیجی باری پھر قرآن پا، جو قرآن پایا تے غازی صاحب دے نا نکلیا، غازی صاحب جلدی دے نال کھا رہا ہے، آ کے ماں نو کہنے نے اماں اج مینوں تھوڑے جے پیسے چاہیے نے۔ انہاں آخیا پیسے کی کر لینے؟ اماں میں کدی اگے دے منگے ہی نہیں، اج منگن لگا تے مہربانی کرو۔ ماں کولوں پیسے لے کے غازی صاحب نے جا کے چھرا خریدیا تے چھرے نو تیز کر کے تیاری کر کے، ہن میں اختصار نہ لگے جانا چاہنا، تیز کر کے تیاری کر کے راجپال دی دکان تے آ کے پوچھیا اوے دسو راجپال کتنے وے؟ انہاں آخیا راجپال اندر ہے۔ پہلے بڑی دیر انتظار بھی کیتا ہے، جدوں اندر آیا تے غازی صاحب چھرا ہاتھ وچ تے اودی دکان دے اندر گئے، راجپال تو ہی ہے؟ انہاں آخیا ہاں راجپال میں ہی ہاں۔ غازی صاحب فرمایا اے پل وچ نہ رہ جائی، اے گل نہ آکھی چوری حملہ کر کے مینوں مار دیتا ہے، او تو ہی ہے جن نے میرے نبی دی گستاخی کیتی ہے۔ تکڑا ہو مصطفیٰ دا غلام آ گیا، اے آ گیا نبی پاک دا نوکر، تکڑا ہو۔ غازی صاحب نے پھر وہ تے حملہ کیتا، وہ پیٹ میں چھرا ماریا، وہ پیٹ چاک کیتا، انہوں واصل جہنم کیتا، جڑا خون اتے ڈگیا سی غازی صاحب نو مار کے آ کے ٹوٹی دے اتے نالے وہ پلید خون دوندے نے، نالے جناب والا حضور دے درود پڑھ کے کہندے نے سونیا جڑا میرا کم بندا سی میں کر چھڑیا۔ پھر غازی صاحب نو پکڑ کے پولیس لے گئی جیل دے اندر، پھر اتھوں جناب والا احتجاج لوگ کرن لگ پے تے غازی صاحب چلے گئے میاں والی جیل دے اندر تے بڑیاں بڑیاں شخصیتاں نے اوتھے ملاقاتاں کیتیاں نے، انہاں وچ خواجہ غیاث الدین سیالوی رحمت اللہ علیہ بھی تشریف لے گئے۔ انہاں آخیا غازی تو جہل وچ آیا ہے، میرا دل کردا تینوں سورت یوسف سناواں، تے آندے نے جدوں میں سورت یوسف پڑھنا تے غازی صاحب کدرے کدرے لکمے دیندے نے۔ میں آخیا غازی تو تے کسے ادارے چ پڑھیا نہیں، قرآن دا حافظ نہیں، پر تینوں قرآن یاد ہے۔ غازی صاحب دی آواز آئی پیر جی مینوں کسے دنیا دے استاد نے نہیں پڑھایا، مینوں کسے دنیا دے استاد نے نہیں سکھایا، جس کملی والے دے نام تے جہان قربان کرن آ گیا تے نبی دے گستاخ نو مار کے آیا، اس آقا نے مینوں یہاں پڑھایا ہے۔ پھر توجہ رکھیا جے، بڑیاں بڑیاں ملاقاتیں ہوئی نے غازی علم الدین دے نال، اور غازی علم الدین نو ماں بھی مل گئی ہے، بابا بھی مل گئے نے، انہاں دے ویر مل گئے نے، انہاں دی ہمشیرہ ملن گئی ہے۔ جویں جویں ملاقاتاں ہون اکھاں وچوں آنسو آ جان تے غازی صاحب جواب کہن جن مینوں ملنے رو کے نہ ملے، میں کوئی جرم کر کے تے نہیں آیا، میں حضور نال وفا کر کے آیا ہوا، میں کسے جرم وچ نہیں آیا، کوئی جرم نہیں کیتا، کوئی
گناہ نہیں کیتا میں نبی پاک نال وفا کیتی ہے حضور دے گستاخ نو مارے آئے پھر جناب والا او بھی ویلا آیا او گڑیاں آئیاں جدو غازی علم الدین نے صبح جناب والا تختہ دار تے چڑھنا سی دروگا جیل آندے یہ دے وچ بھی بے شمار گلاں نے جناب والا بڑے لوگاں نے قبول اسلام بھی کیتا ہے ایک سکھ سرجن ہے جن نے ویکھیا شہادت تو بعد بھی علم الدین مسکرا رہا ہے اس سکھ نے ویکھ کے حضور دا کلمہ پڑھ لیا اوے علم الدین جدا غلام علم الدین فوت ہون تو بعد شہید ہون تو بعد بھی زندہ ہے کریم نبی بھی زندہ نے رات دروگا جیل آندے جس کمرے دی اندر غازی علم الدین بند کیتا ہویا سی کہ جناب والا صبح جدو تختہ دار وال لے کے جانا سی آندے جدو جا کے میں جو پائی نظر پہلے خیال کیتا ہے بھی ہے کہ نہیں یہ خیال کیوں ہے بھی ہے کہ نہیں انہوں پتا سی سائیں ہیں یہ سائیاں والا ہے جا کے انہیں پائی نظر کہ کی بیندہ ہے غازی علم الدین اس کوٹھڑی دی اندر اس کمرے دی اندر کوئی نہیں حیران ہویا او دی بجائے میں تختہ دار تے چڑھ جاؤں گا منو مار دین کے بجھا دیتا ہے بجھائی نے بجھا دیتا ہے پریشان ہے اسے پریشانی دی عالم دی اندر آنسو پیا بہاند ہے کہ تھوڑی دیر تو بعد جا کے دیکھیا علم الدین نے نیوی پا کے میرے آقا جو درود پڑھ رہے نے انہیں جا کے دیکھیا علم الدین یار بڑا پریشان ہویا سا تے موقع ویلا تھوڑا ذرا دسی کتے گیا سے کدھر گیا سے نہ کے دیکھے تو کمرے دی اندر کوئی نہیں علم الدین نے فرمایا او درو گئے جیل تینوں کی دساں کہ میں کتھے گیا سا انہاں کہا نہیں تو تے ٹر جانا ہمیشہ واسطے دنیا تو دس دے جا کتھے گیا سے علم الدین نے فرمایا اج میں تھوڑی دیر تو بعد تختہ دار تے جانے مولا علی شیر خدا علی حاجت روا علی مشکل کشا علی صحابہ دے مشیر علی نبی دے ویر علی مومنہ دے امیر علی مولا علی تشریف لے آئے نے فرمایا علم الدین سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی کچاری لگی ہوئی ہے میں تینوں لے کے جانا ہے تے میں مولا علی پاک دے نال حضور دی بارگاہ وچ حاضر ہویا وا تے مینوں سرکار نے پیار کر کے فرمایا او علم الدین ہن دس دنیا تے رہنا چاہنا ہے کہ میرے کول آنا چاہنا ہے میں عرض کیتا سونیا جو قبول کر لئی تے کول ہی بلا لو حضرات پھر غازی علم الدین او گڑیاں آئیاں او ویلا آیا جو تختہ دار تے چڑھے رسے نو چومیا پیار کیتا نبی تک پہنچن دا وسیلہ بن دے پیا تے جدو غازی صاحب تختہ دار تے چڑھ گئے تے جامع شہادت نوش کیتا انہاں نے غازی صاحب نو اوتھی کھڈا کڈ کے تے دفن کر دیتا 14 دن غازی علم الدین اس جیل وچ رہے نے جدو دفن کرن لگے ایک نمبردار کول کھڑا سی انہاں کپڑیاں وچ جدو مٹی پان لگے اس نمبردار دیاں ہائیں نکل گئیاں انہاں کہ علم الدین کدی باہر ہوندا تینوں کفن دیندا ہن میرے کول چیز ہور تے کوئی نہیں میری چادر قبول کری انہیں غازی صاحب دے اوتے چادر پائی تے دفن کر دیتا 14 دن تو بعد بلکہ جدو اماں گئیاں سن غازی صاحب دیاں انہاں کہ علم الدین کدو آنا گھر اماں چلے جاؤ میں جلدی آ جاؤں گا تے جدو اوتھے دفن کر دیتا تے غازی صاحب دی اماں لاہور رو کے کہن علم الدین تو کہندا سے میں آواں گا تے آیا نہیں چراغ بی بی نامی ایک بی بی ہے پڑوسن او دی خواب وچ علم الدین آئے فرمایا بی بی میری امی نو جا کے دس میں جلدی آ جاؤں گا 14 دن تو بعد علامہ اقبال رحمت اللہ علیہ نے
شخصی ضمانت دے کے علم و دین دی لاش نو علم و دین شہید رحمت اللہ علیہ دی میت نو میاں والی تو لے کے بولو تو صحیح لاہور آ گئے. پھر جناب والا 3 باری غازی علم و دین دا نماز جنازہ پڑھیا گیا. یہ بے شمار گلاں سن پر غازی علم و دین دا جنازہ پڑھ کے تے جناب والا بندے آ کے علم و دین نو انج ویکھن تے چمن تے پیار کرن. انہاں وچ ایک ایسی ہستی آئی ہے جڑی فخر السادات ہے, جڑی استاد الحفاظ ہے, استاد العلماء ہے, شیخ الحدیث ہے. انہوں پیر جماعت علی شاہ محدث علی پوری کہندے نے. جدوں او تشریف لے آئے فرمایا اے لوگو علم و دین دے پیر ننگے کرو. انہاں کہا بابا کی معاملہ ہے؟ فرمایا پہلے پیر دے ننگے کرو. جدو پیر ننگے کیتے تے سید السادات جناب والا شہزادہ حضرت پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ علیہ نے پیر چم کے فرمایا علم و دین کم تے ساڈا سی, بازی ترخانہ دا پتر لے گیا. جدو قبر وچ رکھن لگے نا تے علامہ اقبال رحمت اللہ علیہ نے ایک گل کیتی سی علم و دین باقی پچھلا کام تے میں کر آیا تے بارگاہ رسالت دے ماب دے اندر میری بھی حاضری لوا چھڑی. حضور دی بارگاہ وچ میری حاضری لوا چھڑی, میری حاضری لوا دیں. علم و دین, علم و دین محمد دے نہا میں تو جو ہے جن نے میرے نبی نال وفا کی تھی ہے وہ مر کے بھی بولو بولو مر کے بھی بولو بولو مر کے بھی حضور نال وفا کر. اور ہن ویلا جدو یہ نعرہ ماری دے نا جیڑا بندہ اس نعرے تو پسند ہے یہ رنگ غلط دے رہے نہیں سیاسی فلانا نعرہ سیاسی نہیں یہ نعرہ حضور دا ہے. دنیا دار ایک دنیا دارا صاحب نال رنگ دے او دے پیچھے نہ لگی. ہن ویلا ہی جیڑا ایتھوں ادھر ادھر ہوے ہلے تے تھوڑا جا متھے تے وٹ پاوے نا سمجھ لے دے اندر بیماری ہے. بولو دے اندر بھاویں او مولوی ہے بھاویں او غیر مولوی ہے بھاویں او کوئی پیر ہے بھاویں او شیخ الحدیث ہے جو بھی ہے اگر ڈنڈی مار دے نا پہ گئے او دے اندر کوئی خرابی
خدا دی قسم سچی گل کرنا پہ، کوئی پارٹی کوئی سیاسی گل نہیں، میں سچی گل کردا پیا مسجد کے اندر بیٹھ کے، ایتھوں ہٹ چکے سمجھ لو اے دے اندر خرابی ہے۔ اس واسطے اسی نے زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ اللہ تعالیٰ میری تاڑی سب دی حاضری قبول فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، محبت کے ساتھ نعرہ رسالت، ہاتھوں کو اٹھائیے، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ بھئی نالے کا اعلان کی سماعت فرماؤ۔ 9 فروری تاریخ بولتے نا جاسو کی تاریخ ہے؟ 9 فروری نو قبلہ امیر المجاہدین، خدا دی قسم مسجد بیٹھا لکھاں تے کروڑاں تے ارباں سلام نے اس مرد مجاہد جن نے سانو دا چھڑیا بھی تسی حضور دے غلام وہ جو ہے کہ نہیں، جنہ سانو دا واقعی ایک بندہ نا پہلے کدی نعرہ نہیں سی سنیا۔ قبلہ مفتی صاحب تشریف فرمان ہے، میں کہا ویسے تینوں پتہ نہ لگا ہوئے تے الگ گل ہے، مینوں بھی نہ لگا ہوئے تے بکھری گل ہے۔ میں کہا ویسے صحابہ کہندے سن لبیک و صادیک یا رسول اللہ، یہ نعرہ صحابہ دا نعرہ ہے۔ 9 فروری نو چونیاں قبلہ امیر المجاہدین علامہ خادم حسین رضوی صاحب دامت برکاتہم العالیہ تشریف لے آ رہے ہیں، ٹائم نال اپنے کام کر کے تے جا کے اس مرد درویش کی زیارت بھی کرنی ہے تے سرکار دے نعرے بھی لانے انشاءاللہ۔ سارے آ چھڑو انشاءاللہ، پہنچو گے نا انشاءاللہ۔ اللہ تعالی جوانی مانو، اللہ تو سلامت رکھے اور زندہ رہو تے حضور دی غلامی تے دعا منگیا کر مولا جے موت آوے تے تیرے محبوب دی غلامی چ، دنیا تو جائیے تے تیرے محبوب دی غلامی چ، قبر جائیے تے تیرے حضور دی غلامی چ، سونا حشر سے اٹھایا جائیے مولا، حشر سے اٹھیے تے تیرے محبوب دی غلامی چ انشاءاللہ۔ 9 فروری چونیاں سارے ہونے باوقت زور دن پیشی ویلے سارے بندیاں چونیاں ہونے، اوتھے پھر انشاءاللہ ملاقات بھی ہوئے گی۔ لبیک مفتی صاحب آ گئے نے پچھو تک ہاتھ چک لے، انہوں پتہ لگے بھی سارے کوئی نے آہو۔ ویسے جے کوئی ہے بھی تھوڑا بہت مسئلہ تھی جڑی بھیڑ نکل جانا جڑا انہوں پگیاڑ پہندے ہی ہے ذہن چ رکھ لا ہن۔ لبیک چک لو ہاتھ، لبیک